warahmatullahi wabarakatuh. Alhamdulillah, alhamdulillahi nahmaduhu wa nasta'inuhu wa nastaghfiruhu wa na'udzu billahi min syururi anfusina wa min sayyiati a'malina. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. وأشهد أن محمدًا عبده ورسوله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أما بعد فأعوذ
أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. نعت پرنینا چھا بندیا نعت پرنینا چھا بندیا نہ پیورنا ماں بندیا ہر شے نے آخر مٹ جانا ہر شے نے آخر مٹ جانا بس رہنا رب دا نام بندیا. کسے رہنا کو رہن واسطے آیا ہر چیز نے دنیا تو فنا ہو جا ہر شے نے آخر مٹ جانا بس رہنا رب دا نام بندیا نہ پیو رہنا نہ ماں بندیا نہ تو رہنا نہ میں بندیا ہر شے نے آخر مک جانا بس رہنا رب دا نام بندیا. جڑے پھول سویرے کھڑدے نے سب شام نو مرجا جاندے جڑے پھول سویرے کھڑدے نے سب شام نو مرجا جاندے اے وعدے دعوے سب سجنا ایک پل وچ روند مٹا جاندے تو مینو مار مکا بندیا مینو مار مکا بندیا ہر شے نے آخر مٹ جانا بس رہنا رب دا نام بندیا نہ پیو رہنا نہ ماں بندیا نہ تو رہنا نہ میں بندیا. اج مٹی پیراں تھلے ہے کل مٹی ہیٹھاں تو ہونا اج مٹی پیراں تھلے ہے کل مٹی ہیٹھاں تو ہونا جد پتا ہے سب نے ٹر جانا پھر کاتے لئی رونا دھونا جد پتا ہے سب نے ٹر جانا پھر کاتے لئی رونا دھونا اڈیک دیاں قبراں بندیا اڈیک دیاں قبراں بندیا ہر شے نے آخر مٹ جانا
بس رہنا رب دا نام بندیا نہ دو پرنی نہ چھاں بندیا نہ پیو رہنا نہ ماں بندیا موچو رب رب کرنا ہے کدی من اپنے چویں کریا کر موچو رب رب کرنا ہے کدی من اپنے چویں کریا کر جو وچ قرآن دے لکھے آئے عمل بھی اس تے کریا کر جو وچ حدیث دے لکھے آئے جو وچ حدیث دے لکھے آئے عمل بھی اس تے کریا کر کل تین ہاتھ تیری تھاں بندیا کل تین ہاتھ تیری تھاں بندیا ہر شے نے آخر مٹ جانا بس رہنا رب دا نام بندیا نہ دو پرنی نہ چھاں بندیا نہ پیو رہنا نہ ماں بندیا اللہ تعالی دی حمد و ثنا حمدہ ثناوہ کبریائی بڑائی تعریفات اللہ وحدہ لا شریک دی ذات واسطے ہے اور بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء امام اعظم رہبر اعظم جگہ دے پیر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس حضرات و حاضرین کیتے گئے وعدے با مطابق سیدنا امیر حمزہ رضی اللہ تعالی عنہ دا تذکرہ جاری و ساری کرنا چاہتا قرآن پاک دا جڑا مقام میں تواڈے سامنے تلاوت کیتا ہے یہ دے اندر آمینہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے ان لوگاں دا ذکر اور تذکرہ فرمایا جڑے قدم قدم تے اللہ تعالیٰ نو راضی کر کے دنیا کائنات تو تشریف لے گئے قدم قدم تے رب نو راضی کیتا ہے اللہ پاک دیاں عبادتاں اللہ پاک دے سامنے اپنے سر نو جھکایا ہے ہر وقت سجدے اندر اللہ پاک دے سامنے حسرات دین دی خاطر مال جان قربان کرنا پیا تے بالکل حاضر کھڑے نے کہ جدوں آمینہ دے لال اشارہ کرن اسی آمینہ دے لال دے اشارے تو کربار قربان کر دئیے اے نبی پاک علیہ السلام دے صحابہ ان صحابہ دے وچوں ایک میرے پیغمبر دے صحابی سیدنا امیر حمزہ رضی اللہ تعالی عنہ اصل اندر سیدنا امیر حمزہ کون نبی پاک علیہ السلام نال سیدنا امیر حمزہ دا ایک نہیں کئی رشتے سب تو پہلے نمبر تے آقا علیہ السلام دے نبی پاک علیہ السلام دے باپ اور دادا بلکہ آمینہ دے لال علیہ السلام دے سکے چچا جان سیدنا امیر حمزہ رضی اللہ تعالی عنہ ابو طالب اور اے جناب والا ابو جہل اور ابو لہب انہاں دے بائی ابو جہل اور ابو لہب سیدنا امیر حمزہ رضی اللہ تعالی عنہ دے بائی نے یعنی کہ آمینہ دے لال علیہ السلام دے چچا جان لگ دے نے سیدنا امیر حمزہ رضی اللہ تعالی عنہ پہلا رشتہ آمینہ دے لال دے چچا لگ دے نے
اور دوسرا رشتہ آمینہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابی لگ دے نے سیدنا امیر حمزہ رضی اللہ تعالی عنہ۔ اور تیسرا رشتہ جس ماں دا دودھ آمینہ دے لال نے پیتا اس ماں دا دودھ سیدنا امیر حمزہ رضی اللہ تعالی عنہ نے بھی پیتا ہے، یعنی کہ آقا دے رضائی بھائی بھی لگ دے نے، آقا دے چچا بھی لگ دے نے، اور نبی پاک دے صحابی بھی لگ دے نے۔ آمینہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم آقا فرمایا کر دے میرے صحابیو جدو مینو باپ محمد باپ عبداللہ دی یاد ہوندی ہے نا میں آکے اپنے چچا امیر حمزہ نال جبھی پا لینا اللہ پاک باپ دے دکھ نو دور فرما دیا کر دے نے۔ اے سیدنا امیر حمزہ رضی اللہ تعالی عنہ حضرات بڑیاں عظمتاں والے بڑیاں شاناں والے بڑے مقام والے انہاں دا تعارف ہی کیتا جائے تے بہت زیادہ وقت چاہیے، لیکن میں مزید بات نو اگے توڑنا چاہنا۔ اجے تک دارہ اسلام اندر داخل نہیں ہوئے، بعد اندر مسلمان ہوئے نے۔ حضرات جدو سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ اسلام لے کے آئے، سیدنا عمر بن خطاب تو کچھ دن پہلا ایک یا دو دن قبل یا کچھ دن پہلا سیدنا امیر حمزہ رضی اللہ تعالی عنہ ایمان لے کے آئے، نبی پاک دا کلمہ پڑھے اور آمینہ دے لال دے مرید بن گئے نے۔ سبحان اللہ سبحان اللہ۔ علاقے تے بڑے جنگجو آدمی بڑے روب اور دبدبے اور طاقتور انسان سیدنا امیر حمزہ رضی اللہ تعالی عنہ حضرت امیر حمزہ او شخصیت مکہ دے اندر سیدنا امیر حمزہ رضی اللہ تعالی عنہ اپنی پاک دے اندر شتر مرغ دا پر ٹنگیا کر دے۔ حضرات کسی نے سوال کیتا بھی ہے پر کیوں ٹنگیا پاک اندر؟ دسن والے دس دے بھئی جیڑا علاقے اندر طاقتور جنگ جو آدمی ہوندہ ہے ان دی پاک اندر شتر مرغ دا پر ٹنگیا جاندہ ہے۔ اے سیدنا امیر معاویہ سیدنا امیر حمزہ رضی اللہ تعالی عنہ ایسی شخصیت ہے، اتنا مقام سیدنا امیر حمزہ دا اللہ ذوالجلال دا ان نیک لوکاں دے متعلق اللہ پاک دا قرآن اعلان فرما رہے ہیں۔ غور فرمانا ذرا توجہ فرمانا۔ آمینہ دے لال جناب محمد پھر کہہ دیو صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک دے اللہ ذوالجلال نے قرآن نازل فرمایا۔ اللہ فرماندے نے اولائکا علی ھدی من ربہم وَأُولَئِكَ هُمُ الْمُفْلِحُونَ۔ انہاں لوکاں دے بارے رب دا قرآن گارنٹیاں دے دے کے کہہ رہے ہیں، اللہ پاک فرماندے نے کامیاب نے فلاح پان والے نے یہی لوگ کامران نے۔ اور میاں جنہاں نو رب دا قرآن گارنٹیاں دے کے گئے، اگر اسی کلے قرآن تے ایمان رکھنے ہیں پھر قرآن پاک کہہ رہے ہیں کہ آمینہ دے لال دے صحابہ جنتی نے، اے فلاح پان والے اور کامیابی حاصل کرنے والے نے۔ پھر سانو نبی پاک دے صحابہ دے وچوں حضرات خرافات تے خامیاں نوٹ کرن دی ضرورت انہاں دا معاملہ اللہ پاک نال ہے۔ غور فرمانا ذرا توجہ فرمانا، اے او لوگ نے جنہاں نے اپنا تن من دن اللہ پاک دے رستے دے اندر قربان کر دیتا ہے۔ اللہ پاک نے قرآن دے ایک نہیں کئی مقام ہوتے انہاں دے متعلق خوشخبریاں دا اعلان فرمایا۔ کتے فرمایا میں رب انہاں تے راضی ہو گیا، اے میں رب تے راضی ہو گئے۔ کتے فرمایا اے ہدایت یافتہ نے،
کتے فرمایا اے کامیاب لوگ نے، کتے فرمایا اے فلاح پان والے، یعنی کہ ایک نہیں کئی مقام اتے اللہ پاک نے انہاں دا ذکر اور تذکرہ بڑے آسن تے پیارے انداز نال فرمایا۔ ایک پاسے اے لسٹ جنہاں دے متعلق اللہ پاک نے کامیابی دے اعلان فرمائے، اور دوسرے پاسے کیڑے لوگ جڑے نبی پاک دے صحابہ نال بغض رکھنے والے، آمینہ دے لال دے صحابہ نال نفرتاں کرنے والے، حضرات انہاں دے خلاف پراپگنڈے کرنے والے، نبی پاک دے صحابہ دے رستے تو ہٹ کے اور رستہ استعمال کرنے والے، رسول اللہ دی تعلیمات چھوڑ کے اور تعلیمات تے چلنے والے، انہاں دا ذکر بھی اللہ پاک نے قرآن اندر فرمایا۔ غور فرمانا، ذرا توجہ فرمانا، میں جڑی گزارش کرنا چاہنا، اے نیک اور بہترین لوگ نے جنہاں دا ذکر اللہ پاک نے قرآن اندر کیتا ہے۔ اللہ پاک فرما رہے نے دنیا کائنات دے لوگوں، اے کامیاب اور کامران لوگ نے، انہاں دا ذکر اللہ پاک نے اپنے قرآن اندر بیان فرمایا۔ ایک پاسے اونے جنہاں نو اللہ پاک نے اللہ دے رسول دا نافرمان کیا ہے، انہاں دا ذکر بھی قرآن اندر ہے۔ غور فرماؤ، ذرا توجہ، میں جڑی گزارش کرنا چاہنا، آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک دے اللہ ذوالجلال نے قرآن نازل فرمایا۔ اللہ فرماندے نے ان الذین کفروا سواء علیہم انذرتہم ام لم تنذرہم لا یؤمنون۔ ختم اللہ علی قلوبہم وعلی سمعہم وعلی ابصارہم غشاوہ ولہم عذاب عظیم۔ ومن الناس من يقول آمنا بالله وباليوم الآخر وما هم بمؤمنين يخادعون الله والذين آمنوا وما يخدعون إلا أنفسهم وما يشعرون۔ واہ قرآن میں تیری عظمت تو صدقے تے قربان جاواں، نیک لوکاں دا بھی ذکر فرمایا، جڑے رب دے نافرمان نے انہاں دا بھی ذکر فرمایا۔ اللہ پاک فرماندے نے نیک لوگ نے جڑے آمینہ دے لال دے قدم مبارک تے چلن والے، تے بد نیکوں نے ان الذین کفروا سواء علیہم انذرتہم ام لم تنذرہم لا یؤمنون۔ اللہ پاک فرماندے نے جڑے مومنین دی صف چوں نکل کے کفار دے نال شامل ہو جاندے، جڑے مومنین دی صفاں چوں نکل کے کفار دا رستہ اختیار کر دے، پھر اللہ پاک انہاں تے مورا لا دیندے۔ ختم اللہ علی قلوبہم وعلی سمعہم وعلی ابصارہم غشاوہ۔ اللہ پاک فرمانے نے لوگو جڑے نیک رستہ چھڑ کے اور رستہ اختیار کر دینے، اللہ پاک انہاں دے دلاں دماغاں اکھاں تے موراں لا دیندے۔ انہاں نو ہدایت ہوندی نہیں، انہاں نو ہدایت چنگی لگ دی کوئی
نہیں، انہوں ہدایت نہیں آ سکتی، کیونکہ اللہ پاک نے انہاں دے دلان تے مہراں لائیاں نے۔ آج تو مسجد دے دروازے کو گزر جائے، نماز دا وقت ہوئے تے بڑا اپنے آپ نو جناب دنا قسم دا بندہ سمجھنا ہے کہ میں مسجد دے دروازے کو گزر گیا، نماز ادا نہیں کی تھی۔ ویر جی تیری دنائی نہیں، بلکہ اللہ نے تیرے دل نو سیاہ کر دیتا ہے، اللہ نے تیرے دماغ تے مورا لائیاں نے، تو مسجد دے وال آ ہی نہیں سکدا، تو رب دے گھر وال آ نہیں سکدا۔ اے تیری بد بختی ہے اللہ پاک دی طرفوں۔ اللہ پاک فرماندے نے فی قلوبہم مرض فزادہم اللہ مرضا وَلَهُمْ عَذَابٌ عَلِيمٌ بِمَا كَانُوا يَكْذِبُونَ۔ وَإِذَا قِيلَ لَهُمْ لَا تُفْسِدُوا فِي الْأَرْضِ قَالُوا إِنَّمَا نَحْنُ واہ قرآن میں تیری عظمت تو صدقے جاواں، اور میاں دل کر دے قرآن دیاں تلاوتیں کر دے رہی ہے، قرآن پڑھ دے جائیے، اندہ ترجمہ کر دے جائیے۔ اللہ پاک دا قرآن کڈے وضاحت نال بیان کر رہے ہیں۔ اللہ فرماندے نے وَإِذَا، اللہ پاک فرماندے نے وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا كَمَا آمَنَ النَّاسُ قَالُوا أَنُؤْمِنُ كَمَا آمَنَ السُّفَهَاءُ أَلَا إِنَّهُمْ هُمُ السُّفَهَاءُ وَلَكِنْ لَا يَعْلَمُونَ۔ وَإِذَا لَقُوا الَّذِينَ آمَنُوا قَالُوا آمَنَّا وَإِذَا خَلَوْا إِلَى شَيَاطِينِهِمْ قَالُوا إِنَّ مَعَكُمْ إِنَّمَا نَحْنُ مُسْتَهْزِئُونَ۔ اللہ یستہزئ بہم ویمدہم فی طغیانہم یعمہون۔ اولئک الذین اشتروا الضلالۃ بالہدی فما ربحت تجارتہم وما کانوا مہتدین۔ اللہ پاک فرماندے نے انہوں چاہیے سی کہ سیدھا رستہ اختیار کر دے، لیکن سیدھا رستہ اختیار کرن دی بجائے الٹ رستے تے پہ گئے نے، کفار مگر لگ گئے نے۔ اللہ پاک فرماندے نے پھر اپنے آپ نو سمجھ دے نے کہ اسی اللہ پاک نال دھوکھا کرنے ہوئے، اللہ نال دھوکھا نہیں کر دے بلکہ اپنے آپ نال دھوکھا کر دے نے۔ اے آندے نے اسی رب نو مذاق کرنے آوے، رب نو مذاق نہیں کر دے۔ او وقت بھی آئے گا جس دن تواڈے نال مذاق کیتا جائے گا، اس دن پھر اللہ دی عدالت اندر کیڑا منہ لے کے جانا ہے، اس دن پھر رب دی عدالت اندر کیویں جانا ہے، جس دن رب دے سامنے کھڑے ہوئے اللہ پاک نے فرمایا لوگو تسی دنیا تے مینوں مذاق کر دے رہے ہو، آج جیڑا میرا مذاق ہے
اینو تسی کسے بھی حالت اندر برداشت نہیں کر سکتے۔ سبحان اللہ سبحان اللہ۔ اے نیک اور بد لیکان دا ذکر ہے جڑا اللہ پاک نے قرآن پاک اندر بیان فرمایا ہے۔ اور میاں بات دور نکل دی جا رہی ہے، میں سیدنا امیر حمزہ رضی اللہ تعالی عنہ دا ذکر اور تذکرہ کرنا چاہنا۔ کون سیدنا امیر حمزہ؟ میرے آقا نو انہاں نال پیار بڑا، میرے آقا نو انہاں نال محبتاں بڑیاں، آقا نو سیدنا امیر حمزہ نال پیار عقیدت بڑا ہے۔ ایک دن آمینہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اجے تکر چاچا اسلام لے کے نہیں آیا، اجے تکر مسلمان نہیں ہوئے۔ سیدنا امیر حمزہ تے آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا نے دین دا اعلان کر دیتا ہے، دین دیاں دعوتاں دینیاں شروع کر دیتیاں نے تے پیغمبر تے چچا آپ دے خلاف ہو گئے۔ ہاں تو باپ دادے دا دین چھڑ کے نواں دین لے کے آگئے ہیں، لیکن میرے آقا فرماندے نے چچا سارا کنبہ قبیلہ ناراض ہوندہ ہو جائے، لیکن میں اللہ پاک تے دسے گئے احکام تو پیچھے نہیں ہٹنا چاہتا۔ اپنے بھی بیگانے بھی بیگانے باندے جا رہے، اپنے بھی دور ہوندے جا رہے، حتیٰ کہ چچیاں نہ لڑائی ہو گئی، وہ بھی دور ہو گئے۔ کیوں کہ تو اکو رب وال بلانا ہے، اکو رب دیاں دعوتاں دینا ہے۔ اے دے اندر سیدنا امیر حمزہ رضی اللہ تعالی عنہ بھی شامل ہے کہ جڑے اجے تک دارہ اسلام اندر داخل نہیں ہوئے، جڑے اجے تکر دارہ اسلام اندر نہیں آئے۔ ایک دن آمینہ دے لال پار بازار اندر، عمر چھوٹی ہے، اتنی بڑی عمر کوئی نہیں، نبی پاک بازار اندر کھیل دینے پہ جب بازار اندر آقا کھڑے تے ابو جال نو پتہ لگا بھئی آج آمینہ دے لال کلے نے، نال کوئی نبی پاک دا صحابی نہیں۔ یہ دوڑیا آیا، انہیں آکھیا جو موقع تو فائدہ چکنا چاہیے دے، انہیں آکے نبی پاک نو مارنا شروع کر دیتا ہے۔ ہاں بھئی دس تو اللہ پاک دا دین چھڑنا ہے یا نہیں، اللہ پاک دے دین تو باز آنا ہے یا نہیں۔ آمینہ دے لال فرماندے نے اللہ نے ڈیوٹیاں لائیاں نے، میں اللہ پاک دے دین دیاں پاسداریاں کرانگا۔ انہاں نے مارنا شروع کر دیتا ہے۔ میرے آقا رون لگ گئے، آقا دیاں اکھاں دے وچوں آنسو آ گئے، میرے آقا روئی جاندے۔ اے سارا منظر امیر حمزہ دی لونڈی ویکھ رہی، جڑی انہاں نے لونڈی اپنے گھر اندر رکھی، انہیں ویکھیا کہ میرے پیغمبر نو ابو جال آیا ہے تے مار کے چلا گیا۔ آقا بازار اندر کھڑے ہو کے اکھاں چو آنسو بہار، نبی پاک روئی جا رہے نے۔ تھوڑی دیر گزری نا، امیر حمزہ بھی شکار تو واپس آیا تے جدو سیدنا امیر حمزہ اپنے شکار تو واپس آیا نا تے لونڈی کھڑا ہو کے آندی امیر حمزہ اپنے آپنو بڑا دلیر سمجھنا، اپنے آپنو بڑا دنا تے طاقتور سمجھنا۔ امیر حمزہ بول کے آندے نے گل کی بن گئی؟ اے بول کے آندی آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نو ابو جال مار کے گیا۔ اوہ امیر حمزہ تیرے ہوندیاں نبی پاک نو کوئی مار کے چلا جائے، خون تے تیرا ہی ہے، تے پتیجہ تے تیرا ہی ہے محمد صلی اللہ علیہ وسلم۔ اور میاں باپ تو بعد مقام چچیاں دا ہوندہ، اگر اندہ باپ محمد زندہ ہوندہ آج انو کوئی بھی مار کے نہ جاندہ، کاش اندہ بابا محمد آج زندہ ہوندہ۔ ابو جال دیاں کتوں تاک نسر کہ محمد نو مار کے چلا جاندہ۔ آج پیچھے باپ کوئی نہیں، پیچھے ویر کوئی نہیں، ماں جمعہ ویر بھی کوئی نہیں جڑا محمد دا ساتھ دے تے تُسی چچا جے تو آڈی موجود کے اندر محمد نو ابو جال مار کے چلا گیا۔ انہوں لونڈی امیر حمزہ نو تانے دیتی جاندی ہے، میں نے دیتی جاندی ہے، آدھی کی مار جاؤ قریشیو ڈوب شرم اتار کے محمد نو
چلا گیا ابو جہل مار کے جے اج عبداللہ ہندا پھڑد للکار کے کون امداد کرسی اس نادار دی چوک مدینے والے صلی اللہ علیہ وسلم آندھی امیر حمزہ تو تے صبح صبح اٹھ کے شکار تے نکل جانا پیچھو محمد یتیم ابو جال کو لو مارا کھانتا رہندا اٹھ کے سویر تو شکار تے جامدہ یتیم محمد پیچھو مارا پیا کھامدہ تینو بتیجے اوپر ترس نہیں آمدہ سن کے ہوش کھلی حمزہ سردار دی چوک مدینے والے احمد سردار دی جدوں سیدنا امیر حمزہ نو پتہ لگا کہ میرے پتیجے محمد نو ابو جال مار کے گیا ہے اور نوجوانوں بھابے جان دے ہونا خون دی کھچتے ہویا کر دی ہے خون دی تکلیف تے ہویا کر دی ہے تے نالے سمجھ دے ہونا جندہ ویر دنیا تو چلا جائے پھر ان دی اولاد نال کوئی زبردستی ظلم کرے تے ویر برداشت نہیں کر دے ویران کولوں ویران دی اولادہ نال ظلم زیادتی برداشت نہیں ہوندی حضرت امیر حمزہ نو بڑا غصہ آیا کہ ابو جال مار کے کیوں گیا حضرت امیر حمزہ نے تلوار نو موٹے تے ٹانگ لے تے سواری نو سدھائی ابو جال دے گھر وال روانہ کر لے تے ابو جال اپنے یارہ سجنہ بیلیاں دے اندر بے کے نالے ہسی جاندہ ہے نالے دسی جاندہ ہے آندہ ہے آج میں محمد نو مار کے آیا ہوں صلی اللہ علیہ وسلم آج میں آمینہ دلال نو کٹ کے آیا ہوں ایک اللہ کر دیں ادھروں حضرت امیر حمزہ پہنچ جاندے جو تلوار نو الٹا کر لے تے سور نالیں دے ہتھاں تے مار دے تلوار نو ہتھاں تے مار کے اندے ابو جالا کل سن لے اگر آج دے بعد محمد والا ہاتھ چکیں گا میں امیر حمزہ تیرے ہاتھ کٹ دیں گا اگر آج دے بعد محمد والا آنکھ چکیں گا میں امیر حمزہ تیری آنکھ کٹ دیں گا اگر میرے تو آج دے بعد پیر چکیں گا میں امیر حمزہ تیری لات جسم تو الگ کر دیں گا تو نہ کون میرے پتیجے محمد نو مارن والا صلی اللہ علیہ وسلم کیا تو سمجھے آئے کہ میرے آقا دے باپ سر تے کوئی نہیں تے میں محمد نو مار کے آگے آؤں تے میرے آقا دے متعلق حضرت امیر حمزہ نے دسے اتوں سواری موڑیے تے واپس آ جاندے نے ادھروں کار اندر آئے نے آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا ایک نکرے بیٹھے نے تے زارو زار روئی جاندے نے اکھاں دے وچوں صبح آئی جاندے اور نوجوانوں بابے ہو میں تے کیا کرنا وا میرے آقا سوچ دے ہونگے کاش اج میرا باپ عبداللہ زندہ ہوندا تے میں ویکھدا ابو جال مینوں کیویں مار کے گیا ہے اور نوجوان باپے ہو رب کعبہ دی قسم ہے جدو باپ دنیا تو چلے جاندے ہی پھر پترانوں کوئی ہاتھ لائے تے دل یتیم بچیاں دے پھٹ جایا کر دینے تے دل اندر اے سوال تے ضرور پیدا ہوندہ ہائے کاش آج میرا باپ زندہ ہوندہ آج بیٹے محمد دے بدلے ہی لے لیندہ اے نہیں ویندے دنیا دے اوپر جنہ دے باپ
باپ زندہ نے پتر نو کوئی آنکھ نال حضرات پتر نو کوئی چپیڑ مارے جلدی نال بازو پکڑ لیندے نے فوراً ہی لے کے تر پیندے نے کیوں مارے گل کی ہے جب تک بدلہ نہ لے لیں انی دیر تکر دل نو سکون نہیں آندا تے پترانو امیداں بھی باپ دیئے ہوندیاں نے بار بازار اندر کوئی ماردا ہے پتر گھر جا کے باپ کئی روندا ہے پتر گھر جا کے باپ نو شکایتاں کردا ہے ابا فلان نے مارے آئے ابا فلان نے مارے آئے اور ویر جی میں تے کیا کرنا باپ بدلا نہ بھی لوے پتر نو سینے نہ لالے پتر تے دکھوں انجی مک جاندے پتر دیاں پریشانیاں انجی مک جاندیاں پتر دیاں ٹینشن مک جاندیاں میرے آقا نکرے لگ کے روئی جاندے نے اکھاں دے وچوں تے جڑے یتیم ہوندے نے جنہاں دے باپ بھی نہیں ہوندے او بازار اندر ہی مارا کھا کے اوتھے ہی چپ کر جاندے نے انہاں دیاں فریاداں کنے سنیاں نے انہاں دیاں گلاں کنے سنیاں نے انہاں دیاں باتاں تے کنے عمل کرنا ہے میرے آقا روئی جاندے نے اکھاں دے وچوں آنسو بہائی جاندے نے تے میرے آقا دا چچا حضرت امیر حمزہ اجے دار اسلام اندر داخل نہیں ہوئے تے آکے بھتیجے نو چکے آئے تے سینے نہ لا لے سینے نہ لا کے آندے نے پترا رونا کیوں ہے آج تیرا چچا تیرا بدلہ لے کے آگے آئی جتھے تیرے باپ دا حق بدلہ لینا آج میں تیرا چچا تیرا بدلہ لے کے آگے آواں تے میرے آقا فرمان دے نے چچا جیڑا کچھ باپ کر سکتا ہے وہ کوئی اور نہیں کر سکتا نالے میرے آقا روئی جاندے نے حضرت امیر حمزہ دے نے پتر خوش ہو جا میں تیرا بدلہ لے کے آگے ہوں میرے آقا فرمان دے نے چچا جی اگر میں نو خوش کرنا چاندے ہو پھر اپنی زبان چو کلمہ پکار دے ہو اگر میں نو راضی کرنا چاندے ہو میں راضی اس وچ نہیں میں نو کوئی پتھر مارے انہوں پتھر مارو بلکہ میری تے حیرس تے تمنا اندے اندر کہ میرے تے جننے بھی ظلم ہون لیکن مخالفین کلمہ پڑھ کے مسلمان ہو جان اللہ دے رستے تے آ جان نالی میرے آقا فرمان دینے اور میں نہیں اور راضی پاویں سارا مکائی اجاڑ دے اور میں نہیں اور راضی پاویں سارا مکائی اجاڑ دے منو جے راضی کرنا کلمہ پکار دے لا الہ دی بولی ویکھو کال جے ٹھار دی چوک مدینے والے صلی اللہ علیہ وسلم تے چچا بول کے اندر بھتیجیا اگر ایویں خوش ہیں تے جا پھر میں کلمہ پڑھ لینا جے جے راضی تو پھر میری اکھان دے اتاریا سبحان اللہ اور جے انج راضی تو پھر میری اکھان دے اتاریا کلمہ پڑھا دے مینو رب دے پیاریا آقا نے پڑھایا کلمہ نعرہ مومنان ماریا لا الہ دی بولی ویکھو کال جے ٹھار دی چوک مدینے والے صلی اللہ علیہ وسلم میرے پاک پیغمبر علیہ السلام نبی پاک فرمان دینے چچا پڑھ اشہدو اللہ الہ
اللہ اشہدو اللہ الہ الا اللہ. میرے آقا کلمہ پڑھائی جاندے نے. چچا امیر حمزہ کلمہ پڑھ کے مسلمان ہو گیا. اور نوجوانوں باپے ہوئے تھے میں ایک پیغام دینا چاہنا ہوں. حضرت ابراہیم نو دوکتے تکلیف آئیں لیکن حضرت ابراہیم نے اللہ پاک کے بد دعاواں کر دی دیا. حضرت نوح علیہ السلام نو دکھ پریشانی آئیاں انہوں نے اللہ پاک کے بد دعاواں کر دیتیاں نے. حضرت لوط علیہ السلام نو پریشانی آئیاں انہوں نے رب کے بد دعاواں کر دیتیاں نے. حضرت یونس نو ٹینشن آئی ہے انہوں نے اپنے رب کے بد دعا کر دیتی ہے. لیکن میں صدقے تے قربان جاواں ایتھے کتے میرے آقا دیاں بیٹیاں نو طلاقاں دیتیاں گئیاں پر میرے آقا نے رب کے بد دعاواں نہیں کیتیاں. کتے میرے آقا نو کھانے اندر زہر دیتا گیا میرے آقا نے بد دعاواں نہیں دیتیاں. کتے میرے آقا دے رستے دے اندر کنڈے سٹے گئے میرے آقا نے بد دعاواں نہیں دیتیاں. کتے میرے آقا دے رستے اندر خون نکالے گئے میرے آقا نے بد دعاواں نہیں دیتیاں. کتے میرے آقا نال جنگ احد دے مقام تے سلم کیتے گئے میرے آقا نے بد دعاواں نہیں دیتیاں. کتے میرے آقا نو مکیوں نکالیا گیا میرے آقا نے بد دعاواں نہیں دیتیاں. بلکہ میں صدقے تے قربان جاواں کتے طائف دی بستی ہے میرے آقا نو طائف دی بستی اندر پتھران نال جسم چور چور کر دیتا گیا. جسم دے وچوں خون نکلدا ہے پیا بے ہوشی دے عالم اندر طائف دے بستی اندر ایک گڑے اندر ڈیگ گئے. اللہ پاک نے آسمان تو فرشتیاں نو بھیجے جاؤ نا میرے محمد کول جا کے پوچھ لو اگر میرے آقا آرڈر کر دینے تے اے بستی نو چکنو چور کر دینے. فرشتے آئے نے آکے میرے پیغمبر دے سامنے کھڑے ہو گئے. سونے آرڈر فرماؤ انہاں نو تباہ و برباد کر دئیے. میرے آقا فرما دینے نا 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 آج اے نہیں سمجھ دے انہاں دیون والیاں اولاداں سمجھ جان گیاں بلکہ اوتھے جیڑی دعا کیتی ہے اللہ نے رحمت بنا دیتی ہے. اور لے آؤ ایسا کوئی جناب پیر لے کے آؤ ایسا کوئی آقا لے کے آؤ کہ جنہوں دکھ تے پریشانی آئے تے پھر بھی دعاویں دیندہ جائے. جنہوں ٹینشن آئے پھر بھی دعاویں دیندہ جائے. اے اللہ پاک نے اعزاز دیتا ہے تے آمینہ دے لال نوی دیتا ہے. اے آمینہ دلال نہیں دیتا ہے. پھر دل میرا بے قابو ہے پھر میں کہنا چاہنا کہ تو اجے میرا محبوب نہیں ڈٹھا تے جنوں ویکھیاں چن شرماوے جے او کھولے گن زلفان دی تے راہی راہ بھول جاوے جے او چاوے سیر کرنو تے فلک سجایا جاوے جے او رکھے قدم زمین تے دھرتی خوش ہو جائے. بابا سونا حسین مائیدہ تے جندی چال نہ چلی جاوے
خدا دی قسم کو لے کے تے آؤ انجدہ سبحان اللہ حضرت امیر حمزہ نے بات دور نہ نکل جائے سیدنا امیر حمزہ نے کلمہ پڑھے کلمہ پڑھ کے مسلمان ہو گئے اور میرے پاک پیغمبر نال جنگاں لڑ دینے ہوئے میرے آقا دی خدمت اندر آ گئے چچا میرے پیغمبر دی خدمت کر رہے ہیں سبحان اللہ ادھر کی یہ جنگ پہلی اسلام دی جنگ جنہوں جنگ بدر کیا جاندہ ہے حضرات گل درتے ہیں سنے جے جنگ بدر آ جاندی ہے میرے پاک پیغمبر دے چچا حضرت امیر حمزہ جنگ بدر لڑ دینے ہوئے جنگ بدر لڑتے ہیں میرے پیغمبر دے چچا نے کئیاں نو جہنم واصل کر دیتا ادھر آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم بھی جنگ اندر موجود میرے آقا دا چچا حضرت امیر حمزہ جنگ لڑتے ہیں جنگ بدر اسلام دی پہلی جنگ لڑتے ہیں جیڑا کوئی اگے ہوندہ ہے گاجر تے مولی دی طرح کٹ دے جا رہے ہیں کسے دا بازو اتار دیتا ہے کسے دی گردن اتار دیتی ہے گردن اتارتے ہیں انہاں دا بہت بڑا جنگ جو بندہ جنہوں عتبہ شہبہ کیا جاندہ ہے حضرت امیر حمزہ نے جنگ بدر اندر عتبہ شہبہ نو بھی جہنم واصل کر دیتا ہے سبحان اللہ ادھر کیے ایک ابو سفیان ہے ابو سفیان دی بیوی ہندہ نامی عورت ہے ہندہ کیا جاندہ ہے نو ہندہ دے نام تو مشہور و معروف ہندہ دے بھائی نو بھی حضرت امیر حمزہ نے جنگ بدر اندر قتل کر دیتا ہے اور ہندہ دے باپ نو بھی حضرت امیر حمزہ نے جنگ بدر اندر قتل کر دیتا ہے ادھر میرے آقا دیکھ سے ابھی ہے بعد اندر کلمہ پڑھ کے مسلمان ہوئے جنہوں حضرت جبیر بن مطعم کیا جاندہ ہے اندے چچا نو بھی حضرت امیر حمزہ نے جنگ بدر اندر قتل کر دیتا ہے سبحان اللہ قتل کر کے ہون میرے آقا مکیوں ہجرت کر کے مدینے آگئے نال میرے آقا دے چچا امیر حمزہ نے رضی اللہ تعالیٰ عنہ مدینے دے اندر زندگی گزار دینے وے مدینے اندر زندگی گزار دیا جنگ احد دا وقت آ جاندہ اسلام دی دوسری جنگ جنہوں جنگ احد کیا جاندہ میرے آقا جنگ احد دیاں لڑائیاں کرنواستے تیاریاں کر رہے ادھروں جڑی ہدایت جندے جناب باپ تے بھائی نو جنگ بدر اندر سیدنا امیر حمزہ نے قتل کیتا ہے تے ادھروں جبیر بن مطعم جندے جناب بھائی جندے چچا نو جنگ بدر اندر قتل کیتا ہے اے بدلہ لین دے اندر طرف دینے بے کہ ہونا ہے چچا امیر حمزہ کولوں بدلہ لیا جائے جنگ بدر اندر انہوں نے ساڑھے باو اجداد نو قتل کیتا ہے رب ونو جنگ احد دا مقام آ جاندہ جنگ احد دا جاندی ہے ادھروں جڑا جبیر بن مطعم ہے اے اپنے چچا دا بدلہ لین واسطے اندہ ایک غلام ہے جنہوں واشی بن حرب کیا جاندہ انہیں واشی بن حرب نو بلا کے اندہ یار جنگ احد ہو رہی ہے اگر جنگ احد اندر تو حضرت امیر حمزہ نو شہید کر دے میں تینوں میں آزاد کر دیاں گا غلامی تو آزادیاں دے دیاں گا ادھروں ہندہ نے واشی بن حرب نو بلایا تے بلا کے اندھی واشی اگر تو امیر حمزہ تو میرے چچا میرے بھائی تے میرے باپ دا بدلہ لے لویں جنگ احد اندر اگر امیر حمزہ نو شہید کر دے میں تے میں تینوں اتنا انعام دے دیاں گی سونا چاندی انعام اندر تول دیاں گی اے جناب انعام دے لالچ اندر آکے جنگ احد چ بے جاندہ جنگ احد اندر ایک گڑا مار کے لوک کے بے جاندہ دل اندر اے کہ میں امیر حمزہ نو شہید کرنا شہید کر کے ہندہ تے جناب جبیر بن مطعم کولوں انعام لے لینا انہیں لوک کے بیٹھا ہے کہ امیر حمزہ میری ارے
جندر ہون تے میں امیر حمزہ نو شہید کر دیا سبحان اللہ سبحان اللہ ادھر میرے آقا تیاریاں کر کے جنگ بدر اندر پہنچ جاندے میرے آقا تے یار بھی جنگ بدر اندر پہنچ جاندے نے تے میرے آقا جنگ بدر اندر لڑائیاں شروع ہو گئیاں جنگ بدر دی لڑائی شروع ہو گئی لڑائی لڑتے ہیں اللہ پاک نے کامیابیاں دے دیتیاں نے ایندہ دانی لگے ہیں کہ حضرت امیر حمزہ نو شہید کرتے ہوئے آخر کار کامیابیاں مل گئیاں نے انہاں نے سامان چھڑے تے دوڑ جاندے نے میرے آقا فرماندے نے صحابیو اے سامان نو کٹھیاں کیتا جائے انہاں دا سامان کٹھے کرن لگ گئے ادھروں میرے پیغمبر نے 50 صحابہ کرام دیاں ڈیوٹیاں ایک درے تے لگائیاں سن میرے آقا فرماندے نے میرے صحابیو ہاں ایتھو تسی خیال رکھنا کتے دشمن پچھوں دی آکے حملہ نہ کر دین 50 صحابہ کرام دیاں ڈیوٹیاں ایک درے تے لگیاں ادھر جدوں کفار نس گئے صحابہ کرام مال غنیمت کٹھا کرن لگ گئے انہاں 50 صحابیاں چوں 40 صحابیاں نے چھالا مار دیتیاں آندے نے جنگ مک گئی ہے چلو جا کے مال غنیمت کٹھا کرنے مال غنیمت کٹھا کرنے واسطے آگئے ادھروں حضرت خالد بن ولید اجے تک کلمہ نہیں پڑھیا اے بھی اجے تک کفار دے نال شمار نے ایک جناب اکرمہ ابو جال دا بیٹا انہاں دیاں نظرہ پئیاں کہ پچھوں سے صحابہ کرام اٹھ کے چلے گئے درہ خالی ہو گیا انہاں نے پچھوں دی آکے میرے پیغمبر دے صحابہ کرام تے حملہ کر دیتا ہے فتح دی جنگ شکست اندر بدل جاندی ہے کامیابی دی جنگ حضرات نقصان اندر بدل جاندی ہے انہاں نے دوبارہ پھران کے میرے پیغمبر تے حملہ کر دیتا ہے جدوں میرے آقا تے حملہ کیتا ہے حضرت امیر حمزہ پھر لڑن لگ جاندے نے ہاتھ اندر تلوار پکڑیے پھر لڑائی کرتے ہیں لڑتے ہیں لڑائی کرتے ہیں حضرات گل ذرات نہ سنے جے سبا بن عبد العزہ آئے حضرت امیر حمزہ تے وار کرن لگا ہے حضرت امیر حمزہ نے تلوار نو پکڑے ہے جب تلوار گردن تے ماری ہے اندی گردن الگ کر دیندہ ہے سبحان اللہ کفار توڑ کے میرے پیغمبر تے حملہ کرنا چاہتے ہیں آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پاک پیغمبر دے دائیں بائیں 9 صحابہ کرام کھڑے ہو جاندے نے سونے ہو توڑے تو کوئی وار کرے گا اسی توڑے وار نو ڈاک لوانگے آخر کار میرے آقا تے وار کر دے رہے صحابہ کرام گے ہو کے وار ڈاک دے رہے میرے پیغمبر دے ایک صحابی ہے جنہوں سعد ابن سکن کیا جاندہ رضی اللہ تعالیٰ عنہ ویر جی اے جے جنگ احد دی داستان اے جے جنگ احد دا مقام حضرت سعد ابن سکن میرے آقا تے تلوار تیر ہوندے حضرت سعد ابن سکن اپنے سینے تے ڈک لیندے اپنے جسم تے چل لیندے نے کتے میرے پیغمبر دے جسم تے تیر نہ لگ جائے کتے میرے آقا دے جسم تے تلوار نہ لگ جائے حضرت زیاد ابن سکن اپنے جسم تے تیران تلواراں ڈک دیاں اپنے جسم تے تلواراں دیوار ڈک دیاں آخر کار ایک سینے تے تیر تے تلوار لگ دا حضرت زیاد ابن سکن زمین تے ڈگ جاندے نے تڑفن لگ جاندے نے میرے آقا دیاں نظروں پہ گئیاں آقا فرماندے نے زیاد آقا جلدی نہ لگے ہوئے آقا فرماندے نے زیاد ابن سکن یار میں نو لگ دے تو دنیا چھوڑ کے جا رہے ہیں آخری
خواہش تے تمنا ہے وے تے مینوں دس دے۔ حضرت زیاد نے اپنے جسم دی طاقت نو کٹھیاں کیتا ہے، اگے ہو کے میرے پیغمبر دے جسم میرے آقا دے قدماں دے اندر ڈگ جاندے نے تے بول کے آندے نے سونے محبوبا میرے دل دی آخری حسرت تمنا ہے کہ گلستان میں جا کر میں نے ہر گل کو دیکھا، نہ تیری سی رنگت نہ تیری سی خوشبو ہے، نکل جائے جان تیرے قدموں کے اندر، یہی دل کی حسرت یہی آرزو ہے۔ آندہ سونے محبوبہ اگر آخری تمنا پوچھنا چاہتے ہو، اگر آخری وقت تمنا پوچھنا چاہتے ہو تے میری آخری تمنا ہے کہ میری جان تواڈے قدماں دے اندر نکل جائے۔ سبحان اللہ سبحان اللہ۔ ادھر کیے انہاں نے گڑے کھوتے ہوئے نے میرے پاک پیغمبر چل دے نوے چل دے ہیں نبی پاک نو ٹھڈا لگائے، میرے آقا ایک گھڑے اندر ڈگ جاندے نے، انہاں نو پتہ لگا نبی پاک ڈگ پے، انہاں نے آکے میرے پیغمبر تے وار کرنا شروع کر دیتے نے، میرے آقا دے متھے تے تلواراں مارتے نوے، آقا دے سیرہ پہنی ہوئی ہے، میرے آقا دے متھے تے کڑیاں چوب جاندیاں نے تے میرے پیغمبر دے دندان مبارک شہید ہو جاندے نے۔ اینا مارے آئے کہ میرے آقا بیوش ہو جاندے نے، ایک کڑے اندر ڈگ جاندے۔ اسے مار دے دوران نبی پاک دی ایک صحابی آئے، حضرات گل دراتے ہیں سنے آندے جنہوں حضرت عمارہ کیا جاندے، اندے بھی دو بیٹے جنگ احد اندر لڑائی کرن واسطے آئے نے، ایک دا نام حبیب ہے ایک دا نام عبداللہ۔ حضرات گل دراتے ہیں سنے آندے اے مقام احد تے زخمیاں نو پانی پھیلا رہی ہے، اندیاں نظرہ پئیاں نبی پاک تے دشمن وار کر دینے وے، انہیں پانی والا مشکیزہ اتھے سٹیا دوڑ لگانی شروع کر دیتی ہے، نسنا شروع کر دیتا ہے، انج اپنے ہاتھ اندر تلوار پکڑی ہے، دشمنہ دے نال لڑنا شروع کر دیتا ہے۔ اور نوجوانوں باپے ہو رب کعبہ دی قسم ہے ساڑھے تک دین میں آگے آئے، قربانیاں تے انہاں نے دیتیاں نے، دین تو نظرانے تے انہاں نے پیش کیتے نے، اپنا مال جان تن مندن انہاں نے قربان کر کے بکھایا ہے۔ جب میدان اندر آئی ہے میرے پیغمبر تے سامنے کھڑی ہو جاندی ہے تے آندی ہے سونے محبوبہ اگر تواڈے تے کوئی وار کرے گا تے میرے وار تو کھالی جائے، میں عمارہ ہوں نہیں دیاں گی۔ ایک آیا وار کرنے واسطے عمارہ نے فضا اندر تلوار نو لہرایا ہے، وار کر کے نو جہنم واصل کر دیتا ہے۔ میرے آقا منظر وے کہ مسکران لگ گئے، آقا فرمان دینے احد خاتون عمارہ رضی اللہ تعالیٰ نو، آقا نے نو احد لقب دے دیتا ہے۔ ادھر لڑائی کرتے ہیں میرے پیغمبر دے کہ یار آقا دے کو غلام ہے جنہوں حضرت مصعب بن عمیر کیا جاندہ ہے، اندہ چہرہ نبی پاک نال ملدا ہے، اندہ چہرہ میرے آقا نال ملدا جلدا ہے۔ حضرت مصعب بن عمیر شہید ہو جاندے نے، انہاں نے مصعب بن عمیر نو شہید کر دیتا ہے تے چہرہ نبی پاک نال ملدا جلدا ہے۔ آقا فرما صحابہ اکرام نو خبراں پہنچیاں کہ لگدا نبی پاک شہید ہو گئے نے،
صحابہ کرام نے اپنی تلواراں زمین تے سٹیاں پیچھے نو مڑنا شروع کر دیتا ہے تے بول کے آندے نے اگر نبی پاک ہی نہیں رہے تے ساڈا لڑن دا کی فائدہ ہے؟ اسی لڑ کے کی کرنا ہے؟ جن دی خاطر اسی لڑائیاں کرنے ہیں اگر آج وہی شہید ہو گئے تے سانو لڑن دا کی فائدہ ہے؟ اللہ پاک نے فوراً ہی آسمان تو قرآن نازل کر دیتا ہے۔ اللہ فرماندے نے وَمَا مُحَمَّدٌ إِلَّا رَسُولٌ قَدْ خَلَتْ مِنْ قَبْلِهِ الرُّسُلُ أَفَإِن مَاتَ أَوْ يَنْقَلِبَ عَلَىٰ عَقِبَيْهِ فَلَن يَضُرَّ اللَّهَ شَيْئًا وَسَيَجْزِي اللَّهُ الشَّاكِرِينَ۔ اللہ پاک فرمانے نے صحابیو ایڑیاں دے بال پھر نہ جاؤ، نبی پاک دی طرح لڑتے رہو، جنگ کرتے رہو۔ صحابہ کرام جنگ کرتے رہے نے۔ حضرات ادھر ایک بڑھی جی خاتون ہے، گل دن تو 4 منٹ دی گل کنی لائیے تے گل مکا دئیے۔ ایک بڑھی جی خاتون ہے، اندہ بیٹا بھی جنگ اندر لڑن واسطے آیا ہے، اندہ بھائی بھی جنگ اندر لڑن واسطے آیا ہے، اندہ خامد بھی جنگ اندر لڑن واسطے آیا ہے۔ انہوں خبرہ پہنچی ہیں کہ میرے پیغمبر نو شہید کر دیتا گیا ہے۔ انہیں جلدی نال دوڑاں لگا دیتی ہیں، واہ دین دے اسے پائیو، دین دا حق ادا کر کے وخا دیتا جے۔ جلدی نال دوڑاں لگا دیتی ہیں، آوازاں مارتی ہوندی ہے، او جنگ احد والے ہو، دسو میرے محمد دا کی حال ہے، دسو میرے نبی دا کی حال ہے۔ ایک بول کے اندھے نہیں اماں تیرے نبی دا تے پتہ کوئی نہیں، پر تیرا خامد شہید ہو گیا ہے۔ بول کے اندھی اِنَّا لِلَّهِ او دی خیر او اللہ نو پیارا ہو گیا ہے، لیکن میں نو دسو میرے محمد دا کی حال ہے۔ خامد نالو پوتیاں فکران آمینہ دے لال دیاں لگیاں نے۔ ایک آندھا نہیں اماں محمد دا تے پتہ کوئی نہیں، پر تیرا بیٹا شہید ہو گیا ہے۔ اِنَّا لِلَّهِ او دسو میرے محمد دا کی حال ہے۔ ایک بول کے اندھا محمد دا تے پتہ نہیں، تیرا بھائی شہید ہو گیا ہے۔ آندھی اِنَّا لِلَّهِ او تے اللہ نو پیارا ہو گیا ہے، دسو میرے محمد دا کی حال ہے۔ اینج رولا پاندی پاندی آمینہ دے لال دے کول پہنچ جاندی ہے۔ ادھروں میرے پیغمبر دے چچا حضرت امیر حمزہ بھی لڑتے ہیں لڑتے ہیں آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سے ابھی حضرت امیر حمزہ لڑ دینے بے اے واشی بن عرب لوگ کے بیٹھا ہے تے حضرت امیر حمزہ دی کانڈن دی ہے اے جلدی نال پتلواراں دے وار کرنے شروع کر دیندہ ہے حضرات نیزیاں دے وار کرنے شروع کر دیندہ ہے حضرت امیر حمزہ زمین تے ڈگ جام دینے واشی بن عرب بیان کردہ لوگو امیر حمزہ زمین تے ڈگ پہ میں نو پھر بھی حوصلہ نہیں آیا کہ میں جا کے امیر حمزہ دے کول کھلو کے شہید کرا میں نو ڈاری لگ دا رہے حضرت امیر حمزہ نو دوروں کھلو کے وار کر کر کے شہید کر دیندہ اندہ نو پتہ لگا حضرت امیر حمزہ شہید ہو گئے اے جلدی نہ لائی ہے انہیں حضرت امیر حمزہ میرے پیغمبر دے چچا امیر حمزہ شہید لیٹے نے تے حضرت امیر حمزہ دی زبان نو کٹ لیندی ہے حضرت امیر حمزہ دیاں اکھاں بار کٹ لیندی ہے حضرت امیر حمزہ دیاں انگلان دے پوٹے کٹ لیندی ہے حضرت امیر حمزہ دے کان کٹ لیندی ہے حضرت امیر حمزہ دی زبان کٹ لیندی ہے ایک ہار تاگے اندر
लपो के अपने गले अंदर पा लेंदी है ते इंज पहाड़ ते ऊपर खड़ी हो के हजरत अमीर हमजा दी ज़ुबान नूं चिट्ठी जांदी है। कलेजा कट लिया गया, दिल कट लिया गया ते इंज पहाड़ ते खलो के कलेजा चिथना शुरू कर देंदी है। लेकिन वाह अमीर हमजा बहादुर, मुफस्सिरीन आंदे ने अमीर हमजा दा कलेजा चिथ नहीं सकी। सुभान अल्लाह सुभान अल्लाह। गल मुकदी मुकाईए इधरों आमिना दे लाल जनाब मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम मेरे आका लड़ते न वे, लड़ाइयां करदे जंग खत्म हो जाती है। आका फरमाते ने सहाबियो जरा मेरे सहाबा दियां लाशां नूं कट्ठियां कीता जाए। सहाबा इकराम लाशां नूं कट्ठियां कर देंदे। मेरे आका वेंदे जांदे ने ऐ किंदी लाश है, ऐ किंदी लाश। सहाबा इकराम दसदे जांदे ने सोने तुहाडे फलां सहाबी दी लाश है, तुहाडे फलां सहाबी दी लाश। आखिर चलदे जदों मेरे आका अपने चचा अमीर हमजा दे कोल आए, आका फरमांदे ने सहाबियो इनू ते किसे ने बड़ी बेरहमी नाल शहीद कीता है, ए लाश किंदी है। सहाबांदे ने सोनियो ए लाश किसे और दी नहीं, ए बल्कि तुहाडे चचा अमीर हमजा दी है। मेरे पैगंबर ने इन्नी गल सुनी है, आका दियां अखां दे विचों आंसू आ गए। आका रोन लग गए, अखां चों आंसू बहाई जांदे ने। आका फरमांदे ने मेरे सहाबियो इनू किसे ने बड़ी बेरहमी नाल शहीद कीता। सहाबा इकराम अगे बड़े सोने हौसला करो, सब्र करो। आका फरमांदे ने सहाबियो आज हौसला नहीं आ रहा। अमीर हमजा दा मेरे नाल एक ताल्लुक ते नहीं सी। और मेरे गुलामो जदों मैनू मेरे बाप मुहम्मद दी याद आउंदी, मैं आके अपने चचा अमीर हमजा दे गले लग जाया करदा। मैनू मेरे बाप दा दुख भुल जांदा। अज ज़ालिमां ने शहीद कर दिता है, हुण मैनू बाप दी याद आएगी, मैं किंदे गले नाल जाके लगांगा। मेरे आका रोई जांदे ने, सहाबा इकराम हौसला दिती जांदे। हज़रात अल्लाह पाक दा कुरान भी ते ऐलान कर रहा है रज़ी अल्लाहु अन्हुम व रसूल। अल्लाह इन्हां ते राज़ी है, ये अल्लाह पाक ते राज़ी हो गया। मेरे पाक पैगंबर इंज चचा अमीर हमजा कोल खड़े, आका ज़ार रोई जा रहे। आका फरमांदे ने सहाबियो एक कहंदे नाल कोई मेरा एक रिश्ता ते नहीं सी, कई रिश्ते सन। अज जुदाइयां देख के सैयदना अमीर हमजा चले गए रज़ी अल्लाह तआला अन्हु। आका फरमांदे ने जल्दी करो इन्हां दे कफन दफन दा इंतजाम किया जाए। और मियाँ मैं ते इथों तक पढ़े कि सैयदना अमीर हमजा दे कफन दी वारी आई ते कफन दा कपड़ा ही मुक जाता। कफन थुड़ गया, कपड़ा ही मुक गया। जैसे आबा इकराम मूँह दे उत्ते कफन देंदे ने, पैर नंगे, पैरां ते देंदे ने चेहरा नंगा। आका फरमांदे ने चेहरे ते कपड़ा दे दियो, पैरां ते घाह पुट के सुट दियो। सुभान अल्लाह। ए ने जानशीन हजरात जिन्हां ने जाना मालां दे नसराने अल्लाह पाक दी राह दे अंदर कुर्बान कर दिते। और मेरे पैगंबर ने जनाजा कराया सहाबा इकराम दा। आका फरमांदे ने सहाबियो 10 सहाबा नूं लियाओ, मैं उन्हां दा जनाजा करावां। 10 सहाबी आए, विच मेरे चचा मेरे पैगंबर दे चचा अमीर हमजा दी लाश पई है। आका फरमांदे ने इवें करो 9 चुक जाओ ते 10वां मेरा चचा प्यार रहंदे हो, अजे तक मेरे दिल दी रीझ पूरी नहीं हुई। फिर अगले 9 आए, फिर मेरे चचा हज़ नबी पाक ने अपने चचा अमीर हमजा का फिर दोबारा जनाजा पढ़ाया, फिर पढ़ाया। एक रवायत अंदर आउंदा है नबी पाक ने 70 मरतबा सैयदना अमीर हमजा का जनाजा पढ़ाया रज़ी अल्लाह तआला अन्हु। हज़रात वक़्त बिल्कुल थोड़ा सी, वगरना तफसील नाल वाक़या बयान कर दे, लेकिन जो सुनया सुनाया अल्लाह अमल दी तौफीक अता फरमाए। अल्लाह पाक
وقت تقریباً ہون بھی بہت زیادہ ہو گیا ہے۔ اللہ تعالیٰ گرمی اندر بہنا اپنی بارگاہ دے اندر قبول و مقبول فرمائے۔ آمین و آخر دعوایا ان الحمدللہ رب العالمین۔